علیکم دوستو تساڈے دے پے یوٹیوب چینل اجاز ملنگی جلوہ گھر تواڈے سامنے دوستو اج ساڈی سنگت وی نال ہے اور اسا وی نے پے اج ساول شہزاد کول گلکارن یوٹیوب تے وی چھائے پن اور فیس بک تے وی چھائے پن چنگے یوٹیوبر ہیں ماشاءاللہ تے ویڈیو اچھے اچھے بنے دن دوستو اج اسا وی نے پے ساول شہزاد کول تے ویڈیو بنے نے پے اج ساز وی ہوسن طبلے ماسٹر وی ہوسن پوزیشن وی ہوسن اون دے بعد اے ساڈی سنگت جری آندی پئی اے وی آندی پئی حاجی مشتاق شاکر حاجی اکرم اندر بعد سنا اے چاچا آصف بیٹھے سینٹر دے چاچا آصف سڈا اندر بعد اے ساجد چھوکرا جام ساجد اے وی سارے اپنے علاقے دا فنکار ہے اسا ویندے پے ویڈیو دے نال جڑدے رہو اج ویڈیو جڑی بڑی پڑھدی پے نا بڑی علاقے دا فخر تے اور فنکار چاچا آصف بیٹھے تو سامنے جان صاحب آصف مشتاق صاحب حاجی اکرم صاحب اور بھائی جان تبلا ماسٹر تھوڑے سامنے یہ شہزاد بھی دیر دیا بڑے اج تو آپ سنے نے کوئی چنگی شہ یہ تھوڑے سامنے بینر بھی لگے کرن بھائی نے سنگت صاحب موجود ہے بغیر دوسرا سنگت جڑے سنگت جی باہر گئے وہ بھی آدھے پڑھ پا دے ਮਿੱਠਾ ਕੋਈ ਨਵੀਂ ਦੱਸ ਬਹਿਤਰੀਨ ਮਥਾ ਜਿਨੀ ਹੋਦਾ
असा शाहजाद सा गल कलू आया से उन कलू थे ते असा वापसी मेरे पैसे चौक नजीरा लगे गल गया रवि। हां